السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء. واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
للفقراء المهاجرين الذين أخرجوا من ديارهم وأموالهم يبتغون فضلا من الله ورضوانا وينصرون الله ورسوله أولئك هم الصادقون صدق اللہ العظیم۔ ہر قسم دی حمد و ثنا کی بڑائی یکتائی تنہائی شہنشاہی، ہر قسم دی وڈیائی اللہ رب العزت دی ذات واسطے خاص ہے، جو کل کائنات دا خالق مالک رازق ہے۔ ام گن تلا تعداد بے شمار درود و سلام آمینہ دلال شیما دویر اور عبد حبیب امام الانبیاء امام الاتقیاء امام الصلحاء امام المرسلین امام المجاہدین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس تے۔ سامعین محترم، اس دنیا دے اندر جتنے بھی انسان آئے نے، انہاں انساناں چوں کچھ لوگ آخرت واسطے بہت زیادہ محنت کرتے ہیں، اپنی آخرت نو بہتر بنان واسطے اپنے مال اور جان دی قربانی دیندے نے۔ اللہ پاک ایسے شخص نو دونوں جہاناں دے اندر عزت عطا کردا ہے اور اس انسان دے دونوں جہان مبارک بنا دیندا ہے۔ اور ساڈے درمیان اور صحابہ اکرام دے اندر یہ فرق ہے کہ ساڈیاں قربانیاں صرف زبان دی حد تک نہیں، صحابہ اکرام دیاں قربانیاں وہ عملی قربانیاں سن۔ تو اللہ رب العزت دی ذات نے میرے پیغمبر دے اصحاب نو جو شان تے مقام عطا فرمایا ہے وہ دنیا دے اندر کسی انسان نو نہیں ملے۔ سامعین محترم، آج دے اس خطبہ جمعۃ المبارک دے اندر میں تواڈے سامنے ایک ایسے پھول دا ذکر کرنا چاہنا، میرے پیغمبر دا پیارا صحابی اور لاڈلا صحابی سیدنا عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہما۔ سامعین محترم، سیدنا عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ، انہاں دے والد دا نام عباس ہے اور والدہ دا نام ام فضل ہے، اور اے ہجرت تو یعنی جدو نبی علیہ السلام نے مکے تو مدینے دی طرف ہجرت فرمائی ہے، ہجرت تو 3 سال پہلا سیدنا عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ پیدا ہوئے، اور چھوٹی جی عمر دے اندر سیدنا عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ قرآن دے حافظ بن گئے، اور نبی علیہ السلام دے نال جڑا انہاں عرصہ گزارے ہے تقریباً 2.5 سال یعنی 30 مہینے
نبی علیہ الصلوۃ والسلام دی صحبت دے اندر رہے نے. نبی علیہ الصلوۃ والسلام کو بہت سارا علم سکھیا ہے اور سیدنا عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ علم دا بہت زیادہ شوق رکھیا کر دے اور مہاجر صحابہ اکرام چنے انہاں نے اپنے والد محترم دے نال جدو نبی علیہ الصلوۃ والسلام نے مکہ فتح کیتا ہے 8 ہجری دے اندر سیدنا عباس نے اپنے اس بیٹے عبداللہ نو نال لیا نال اپنی والدہ نو یعنی کہ اپنی بیوی ام فضل نو نال لے کے سیدنا عباس سیدنا عبداللہ بن عباس اور ام فضل یعنی عبداللہ دی ماں انہاں نے ہجرت کر کے مکے چو مدینے دے اندر آئے نے. جنہی وہ لوگ نے جنہ دا ذکر خیر اللہ نے اپنی پاک کلام دے اندر فرمایا ہے. وہ لوگ جنہ نے اللہ دے رستے دے اندر ہجرت کی تھی اللہ دے رستے دے اندر جہاد کیتا ہے انہاں دے اندر سیدنا عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہما بھی موجود نے. اور انہاں پاک بعد ہستیاں دا ذکر اللہ دی ذات نے اپنی پاک کلام دے اندر اس طرح کر کے فرمایا ہے. اللہ فرماندے نے للفقراء المہاجرین الذین اخرجوا من دیارہم واموالہم یبتغون فضلا من اللہ ورضوانا وینصرون اللہ ورسولہ اولئک هم الصادقون. اللہ فرماندے نے وہ لوگ جنہاں نے اللہ دی خاطر اپنے گھراں چھڈیا ہے جنہاں نے اللہ دے رستے دے اندر جہاد کیتا ہے وہ چاہندے کی نے اللہ دے گھراں انہاں نے چھڈیا کیوں ہے اللہ دے رستے دے اندر انہاں لوگاں نے جہاد کیوں کیتا ہے. یبتغون فضلا من اللہ وہ اللہ دا فضل چاہندے نے اللہ رب العزت دی ذات دی رحمت چاہندے نے. وینصرون اللہ ورسولہ اللہ تے اللہ دے رسول دی انہاں لوگاں نے مدد کیتی ہے اللہ تے اللہ دے رسول دی مدد انہاں لوگاں نے کیتی ہے. کی مطلب ہے یعنی انہاں لوگاں نے ساری زندگی اللہ تے اللہ دے رسول دے حکماں نو منیا ہے ساری زندگی اللہ تے اللہ دے رسول دے احکامات دے اوتے گزاری ہے. اے لوگ نے او لوگوں کون سیدنا عبداللہ ابن عباس رضی اللہ تعالی اجے چھوٹی جی عمر ہے تقریباً 10-12 سال دی عمر ہے بڑے اللہ نے بعد صحابی نو بنایا بڑے خدمت گزار نے 10-12 سال دی عمر ہے اور تاریخ اس بات تے شاہد ہے جڑے بچے چھوٹی عمر دے اندر بعد ہو جان جڑے بچے چھوٹی عمر دے اندر خدمت گزار بن جاندے نے جدوں اے بچے جوان ہو جاندے نے اللہ ساری دنیا نو انہاں دی خدمت گزاری دے اندر لا دیندا ہے. اجے چھوٹی جی عمر ہے اے اپنی خالہ ام المومنین ماں جی ممونہ رضی اللہ تعالی عنہ دے گھر دے اندر تشریف لے کے آئے آندے نے خالہ جی اج میرا دل کر دے میں تواڈے گھر دے اندر رات گزاراں اج میرا دل کر دے میں آمنہ دے لال دے حجرے دے اندر رات گزاراں. ام ممونہ فرماندیاں نے عبداللہ ساڈے گھر دے اندر سون نو جگہ کوئی نہیں ساڈے کول تیرے واسطے اور بستر کوئی نہیں. سیدنا عبداللہ فرماندے نے اے خالہ جان میں ایک سیڈ تے ہو کے لمے پہ جاواں گا میں ایک سیڈ تے ہو کے سو جاواں گا تسی مینوں اجازت دے دیو. کائنات دے لوگو ماں جی ممونہ نے
اپنے اس بھتیجے نو اجازتاں دے دتیاں نے، اپنے اس بھانجے نو اپنے گھر دے اندر سون دی اجازت دے دتی ہے۔ لوگوں صبح ہوئی نہ تہجد دا ٹائم ہویا ہے، میرے محبوب علیہ الصلوۃ والسلام تہجد واسطے اٹھے، پھر محبوب پیغمبر قضائے حاجت کر کے آئے، ویکھیا کہ لوٹے دے اندر پانی موجود ہے۔ میرے آقا پوچھتے نے مامونا یہ پانی لوٹے دے اندر پا کے کنے رکھے آئے؟ دسیا گیا جی ننے عبداللہ نے پانی پا کے تواڈے واسطے رکھی ہے۔ میرے محبوب پیغمبر نے سیدنا عبداللہ رضی اللہ تعالی عنہ دی ایڈا بادب کون عبداللہ لوگوں ندی خدمت گزاری ویکھی۔ میرے محبوب پیغمبر نے اپنی زبان مبارک تو دعا فرمائی ہے، اللہم تأویلا وفقہہ فی الدین۔ اللہ اس بیٹے نو، اللہ اس بچے نو، اللہ عبداللہ نو مفسر قرآن بنا دے، اللہ اس بچے نو حافظ قرآن بنا دے، اللہ اس بچے نو دین دی سمجھ عطا کر دے۔ کائنات دے لوگوں دوسری روایت دے اندر موجود ہے کہ میرے محبوب پیغمبر نے عبداللہ دے سر مبارک دے اتے ہاتھ رکھے ہے، نال میرے محبوب پیغمبر نے اپنا لواب دان عبداللہ دے منہ دے اندر پا کے دعا کیتی، اللہ انو دین دی سمجھ دے دے، اللہ انو دین دا فہم دے دے۔ اللہ اکبر کبیرہ۔ ایک دوسری روایت دے مطابق میرے محبوب علیہ الصلوۃ والسلام نماز پڑھ دے پے نے، سیدنا عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما آمینہ دے لال دے پیچھے آن کے کھڑے ہو جاندے نے۔ میرے محبوب پیغمبر نے سلام پھیریا، فرمایا عبداللہ پیچھے کھڑا ہو گیا ہے۔ عبداللہ فرماندے نے آقا میری کی اوقات ہے، آقا میرا کیویں دل کر سکتا ہے کہ میں ایڈے اعلیٰ نبی دے برابر کھڑا ہو سکاں۔ پھر میرے محبوب پیغمبر نے دعا فرمائی، اللہم علمہ التأویل وفقہہ فی الدین۔ اللہ اس بچے نو قرآن دا فہم دے دے، اللہ اس بچے نو مفسر قرآن بنا دے، اللہ اس بچے نو دین دی سمجھ دے دے۔ لوگوں کنیاں پیاریاں دعاواں میرے محبوب پیغمبر نے سیدنا عبداللہ نو دتیاں نے۔ آؤ لوگوں اگر اولاد دی جناب والا صلاحیت نو ویکھ کے تیری اولاد لائے کے جی کے تو اپنی اولاد واسطے دعا کریا کر۔ میرے پیغمبر دا طریقہ کار ہے، میرے آقا بچیاں نو دعاواں دیا کر دے سن، اور مفسر قرآن بننا دنیا دی سب نالوں بڑی نعمت جے، دنیا دی سب نالوں بڑی عزت جے۔ بڑی پیاریاں دعاواں میرے محبوب پیغمبر نے دتیاں۔ دوسری دعائیں دیتی ہے وفقہہ فی الدین، اللہ اس بچے نو دین دی سمجھ دے دے۔ او سونیا اج میں تو اپنے گربان دے اندر جھانک کے ویکھیے کیا اسی اپنی اولاد واسطے دعا کرنے ہاں، کیا اسی اپنے واسطے دعا کرنے ہاں۔ بڑی خوبصورت دعا ہے اے، اللہ کو چل دیاں پھر دیاں دعا کریا کرو، اللہ مینوں دین دی سمجھ دے دے۔ کیوں؟ جس بندے نو دین دی سمجھ آ جائے وہ بندہ بدعات تے خرافات چ نہیں وڑدا، جس بندے نو دین دی سمجھ آ جائے وہ بندہ اللہ دے نال شریک نہیں ٹھہراندا، جس بندے نو دین دی سمجھ آ جائے وہ سودی کاروبار نہیں کردا، جس بندے نو دین دی سمجھ آ جائے وہ کسے دے مال تے نہ حق قبضے نہیں کردا، جس بندے نو دین دی سمجھ آ جائے وہ رشوت دا مال نہیں کھاندا، جس بندے نو دین دی سمجھ آ جائے وہ جھوٹیاں قسماں کھا کے اپنا مال نہیں فروخت کریا کردا۔ دین دی سمجھ مل جانا اے بہت بڑی میرے رب دی نعمت ہے۔ اللہ اکبر کبیرہ۔ آؤ ذرا کائنات دیو لوگو آمینہ دلال دی سیرت، آمینہ دلال دی سیرت ساڈے واسطے بہترین نمونہ ہے، اور پہلا تربیت اولاد دے حوالے دے نال اپنی اولاد واسطے دعا کریا کرو، اپنی اولاد
یار دی ہر ورے خیر منگیا کرو اللہ کو. اللہ جے اولاد دیتی ہے اللہ نو نیک بنا دے. اللہ اولاد دیتی ہے اینو اپنے دین واسطے قبول کر لے. یارو میں مبارک باد پیش کرنا انہاں والدین نو جنہاں دی اولاداں دن رات اللہ دے دین دی خدمت کردیاں نے. بڑی شان تے مقام والے نے والدین. مبارک باد دے مستحق نے وہ لوگ. دوسرا عمل کرے اگر اپنی اولاد نو گاہے بگائے وعظ و نصیحت بھی کرے کرنا پیار تے محبت دے نال جڑی نصیحت تے وصیت کرے گا تیری اولاد دے دل تے بہت زیادہ اثر کرے گی. میرے محبوب پیغمبر دا طریقہ کارے سی. میرے آقا بچیاں نو دعاواں وی دیا کر دے نال میرے آقا انہاں نو وعظ و نصیحت بھی کریا کر دے سن. سیدنا عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے ایک دفعہ میں آمینہ دلال علیہ السلام دے پیچھے سواراں. میرے آقا سواری تے جا رہے نے. عبداللہ دن میں آمینہ دلال دے پیچھے ہاں. میرے محبوب پیغمبر نے مینوں ایک جملہ ارشاد فرمایا. میرے آقا فرمان دینے یا غلام اے بچے احفظ اللہ یحفظ کا احفظ اللہ تجدہ تجاہ کا. اے بیٹے اللہ دی حفاظت کری اللہ تیری حفاظت کرے گا. اے بیٹے اللہ دی حفاظت کری تو اللہ نو اپنے سامنے پائیں گا. یارو کس قدر قیمتی باتاں نے کس قدر قیمتی باتاں نے. کاش باتاں میرے تیرے دل دے اندر بیٹھ جان. اسی بھی اپنی اولاداں نو وصیتاں کریے. اللہ اکبر کبیرہ. لوگو جدو بچپن دے اندر اپنی اولاد نو ایویں دی نصیحت تے وصیت کرے گا تیری اولاد کدی بھی بد عقیدہ نہیں ہوئے گی. تیری اولاد کدی بھی بد اخلاق نہیں ہوئے گی. تیری اولاد کدی تیری نافرمان نہیں ہوئے گی. لیکن میرے محبوب پیغمبر نے فرمایا احفظ اللہ یحفظ کا. عبداللہ اللہ دی حفاظت کری اللہ تیری حفاظت کرے گا. مطلب کی ہے عبداللہ اللہ دی حداں دا خیال رکھی. عبداللہ اللہ دے احکامات دا خیال رکھی. عبداللہ اللہ دے وقار دا خیال رکھی. عبداللہ اللہ دی تعلیمات دا خیال رکھی. اللہ تیری حفاظت کرے گا. کی مطلب اللہ تیری ضروریات نو پوریاں کرے گا. اللہ تیرے مطالبات نو پوریاں کرے گا. اللہ تیرے تے اپنی رحمت تے فضل دا نزول فرمائے گا اور تینو ایسا سراب کرے گا اپنی رحمت تے فضل دے نال جنت وڑن تک تینو پیاس ہی نہیں لگے گی. اللہ اکبر کبیرہ. دوسرے نمبر تے میرے آقا فرمان دینے احفظ اللہ. عبداللہ اللہ دی حفاظت کری تجدہ تجاہ کا. تو انہوں اپنے سامنے پائیں گا. مطلب کی ہے یعنی اللہ تیرے اتے اپنی رحمت دا نزول کرے گا. اللہ تیرے اتے اپنا فضل کرے گا. اللہ دی ذات دی مدد تو اپنے سامنے پائیں گا. اللہ تینو کسے صورت بھی کٹھیاں اللہ تینو کسے صورت بھی اکیلیاں نہیں چھڑے گا. اللہ اکبر کبیرہ. کائنات دیو لوگو پھر تاریخ اس بات تے شاہد ہے کہ سیدنا عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہما نے نبی پاک دے اس جملے تے ساری عمر گزار دیتی ہے. ساری عمر اس جملے دے اتے گزار دیتی ہے. لوگو جڑا بندہ اللہ دے وقار دا خیال رکھ دے اللہ دے احکامات دا خیال رکھ دے اللہ دی تعلیمات دا خیال رکھ دے کائنات دے لوگو اللہ معاشرے دے اندر دی کنڈ نہیں لگن دیندا. اللہ اس بندے نو دنیا آخرت دے اندر عزت دے تاج پہنا دیندے نے. سیدنا عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ نے کس قدر اس چیز دا اللہ دا وقار کیتا. لوگو عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہما نے اللہ دی پسند نو پسند کیتا ہے. اللہ دی نا پسند تو ساری عمر نفرت کیتی ہے. اللہ اکبر کبیرہ. کائنات دیو لوگو اللہ دا وقار دیو بندے کر دے اللہ دے
احکامات نو ملوز خاطر تے ہوئی رکھ دے اللہ دے وقار دا خیال ہو رکھ دے جس بندے نو قرآن دا علم ہوئے جس بندے نو قرآن دا فہم ہوئے جیڑا بندہ قرآن سکھن دا شوق رکھدا ہوئے سیدنا عبداللہ ابن عباس نو اللہ نے 10-12 سال دی عمر دے اندر حافظ قرآن بنایا ہے نال مفسر قرآن بھی بنایا ہے سیدنا عبداللہ اپنی زبان تو فرمایا کر دے سنسلونی عن التفسیری فإنی حفظت القرآن وانا صغیر اوے میرے کولو تفسیر دے مسئلے پوچھیا کرو میرے کولو قرآن دی تفسیر دے بارے سوال کریا کرو کیونکہ میں چھوٹی جی عمر دے اندر قرآن نو حفظ کر لیا سی اللہ اکبر کبیرہ لوگو عبداللہ ابن سیدنا عبداللہ نے ساری عمر اللہ دے وقار دا خیال رکھ رہا ہے ساری عمر اللہ دے احکامات دا خیال رکھیا ہے اللہ اکبر کبیرہ آمنہ دلال دی حدیثاں دا خیال رکھیا ہے کائنات دے لوگو نبی علیہ السلام دا فرمان سنیے میرے محبوب پیغمبر نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا 3 لوگ ایسے بدبخت ہونگے ایسے نصیبے دے مارے لوگ ہونگے جنہ والا اللہ نظر رحمت نہیں کرے گا جنہ نو اللہ گناہاں تو پاک نہیں کرے گا اللہ انہاں بندیاں نو دردناک عذاب دے اندر مبتلا کرے گا انہاں جو ایک بندہ او جے جیڑا بندہ اپنی شلوار ٹخنے تو تھلے رکھ دائے جیڑا بندہ اپنی شلوار ٹخنے تو نیچے رکھ دے لوگوں شلوار دوتے کرنا نماز دا حصہ ہے اور حدیث عام ہے کہ ایسی نماز دے ٹائم تے اپنی شلوار نو تے رکھنے ہاں نہ سونیا مرد نو ساری زندگی اپنی شلوار ٹخنے تو تے رکھنی پائے گی میرے محبوب پیغمبر دی حدیث مبارکہ ہے جس بندے نے شلوار ٹخنے تو تھلے رکھی اللہ کل قیامت دے دنوں دا اونا حصہ آگ دے اندر جلائے گا اور سیدنا عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ نے ساری زندگی اپنی شلوار ٹخنیاں تو تھلے نہیں رکھی سونیاں ساری زندگی عبداللہ ابن عباس نے اپنی شلوار ٹخنیاں تو تھلے نہیں کی تھی آج بعض لوگ جیڑا بندہ پیغمبر دی سنت تے عمل کر دے ہویا اپنی شلوار گٹیاں تو تے رکھ دے لوگ طرح طرح دے انہوں مزاق کر دینے بندہ اس بدبخت نو پوچھے ہوئے اے مزاق اس انسان نو کرنا یا پیغمبر دی سنت نو مزاق کرنا پیا ہے ایک میرے پیغمبر علیہ السلام دی حدیث دا مزاق اڑاڑے آئے اور ایک مشہور تابعی نبی علیہ مشہور تابعی سیدنا عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ دے بارے بیان کر دینے کہ سیدنا عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ دی شلوار رائیت ازار ابن عباس الى نصف ساکی کہ سیدنا عبداللہ ابن عباس دی شلوار اڈی پندلی تک چکی ہوندی سی یعنی سیدنا عبداللہ ابن عباس اپنی شلوار اڈی پندلی تک رکھیا کر دے سن اللہ اکبر کبیرہ لوگوں سیدنا عبداللہ ابن عباس نے کس قدر اللہ دے وقار دا خیال رکھے ہے چھوٹی جی عمر دے اندر بڑے باحیا سن بڑی عاجزی تے انکساری والے نوجوان سن اللہ نے خوبصورتی بھی بڑی عطا کیتی سی لیکن سیدنا عبداللہ ابن عباس دی شرم و حیا دا عالم ایسی کہ جدو ایک کار دی 4 دیواری دے اندر غسل خانے دے اندر غسل کرن واسطے جایا کر دے اپنے ستر دے اتے ایک بریک کپڑا لپیٹیا کر دے پوچھن والے نے پوچھیا حضرت جی اے کیوں کر دے ہو حالانکہ جدو بندہ غسل خانے دے اندر چلا جائے بالکل برہنا ہو کے نہا لینا جائے دے سیدنا عبداللہ فرمان دینے انی
استحیاللہ، اوے مینوں رب کولوں شرم آندی ہے، اللہ بڑیاں شرماں والا ہے، اللہ بڑے حیاواں والا ہے، مینوں میرے رب کولوں شرم آندی ہے، میں اپنے رب کولوں حیا کرنا وا۔ اللہ اکبر کبیرہ۔ یارو تسی اس فرمان تو اندازہ لا سکدے جے کہ سیدنا عبداللہ ابن عمر نے کس قدر اللہ دی عبداں دا خیال رکھیا ہے، اللہ دے حکامات دا خیال رکھیا ہے، اللہ دی تعلیمات دا خیال رکھیا ہے، اللہ دے وقار دا خیال رکھیا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ آؤ لوگو دوسرا چوتھے نمبر تے سیدنا عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ نے بھی کدی اپنی زبان تو لغوات نہیں کی تھی، کدی اپنی زبان تو فضول گل نہیں کی تھی۔ اللہ اکبر کبیرہ۔ حضرت قاسم بن محمد رحمت اللہ علیہ بیان کر دینے ما رأیتو فی مجلس ابن عباس باطلا قطو، کہ میں سیدنا عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ کدی بھی زبان تو لغو بات کر دیا نہیں ویکھیا، کدی انہوں فضول بول دیا نہیں ویکھیا۔ یارو کون سی سیدنا عبداللہ، کس قدر انہیں اللہ دے وقار دا خیال رکھیا کہ اپنی ساری زندگی دے اندر اپنی زبان تو ایسا بول نہیں بولیا جیڑا رب دی ناراضگی دا سبب بن جائے، جیڑا اللہ دی ناراضگی دا سبب بن جائے۔ لیکن اسی اپنے گربان دے اندر چانگی ہے، اسی اپنی زبان تو بےہودہ گلاں بھی کرنے ہاں، لوگوں اسی اپنی زبان تو مسلمان بھائیاں نو گالاں بھی کڈنے ہاں، اپنی زبان دے نال دوسرے مسلمان بھائی دی دل آزاری بھی کرنے ہاں۔ نہ سونیا ساری زندگی عبداللہ ابن عباس دی طرح گزار دے، اللہ دی قسم اللہ دنیا تے بھی عزت عطا کرے گا، اللہ آخرت دے اندر بھی تیری عزت نو چار چاند لا دے گا۔ اللہ اکبر کبیرہ۔ آؤ لوگو کون سیدنا عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ علماء دی بڑی عزت کریا کر دے سن، علماء دا بڑا خیال رکھیا کر دے سن۔ سیدنا زید بن ثابت رضی اللہ تعالیٰ عنہ کاتب وحی قاری قرآن سیدنا زید بن ثابت رضی اللہ تعالیٰ عنہ اپنی سواری دے اتے سوار میں سیدنا عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہما نے آن کے انہ دی سواری دی لگام پکڑ لی۔ سیدنا زید بن ثابت فرمان دینے اوہ میرے چاچے سیدنا زید بن ثابت فرمان دینے نبی علیہ السلام دے چاچے دے پترہ ریکی کرن دے آئے۔ سیدنا عباس جواب دین دینے ہاں قضا امرنا ان نفعل بعلمائنا، سان علماء دینال ادب دینال احترام دینال رحم دا حکم دیتا گیا ہے، سانو حکم دیتا گیا ہے، سانو سکھایا گیا ہے کہ علماء دا احترام کرو، علماء دا ادب کرو نا۔ تے نال اگے سیدنا زید بن ثابت فرمان دینے اے عبداللہ اپنا ہاتھ اگے کرنا، اے عبداللہ اپنا ہاتھ میرے وال بڑھانا۔ سیدنا عبداللہ نے اپنا ہاتھ اگے ودایا، سیدنا زید بن ثابت نے عبداللہ دا ہاتھ اپنے ہاتھ تے رکھ کے انہوں بوسا دیتا ہے، عبداللہ دا ہاتھ چوم لے آئے تے سیدنا زید بن ثابت فرمان دینے ہاکذا امرنا ان نفعل بأہل بیت نبینا، سانو بھی اس گل دا حکم دیتا گیا ہے کہ اسی نبی دے اہل بیت دے نال محبت کریے، نبی دے اہل بیت دے نال پیار کریے، نبی دے اہل بیت دا حیا کریے، نبی دے اہل بیت دا احترام کریے۔ اللہ اکبر کبیرہ۔ کائنات دے لوگو سیدنا عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ بہت بڑے عالم دین سن۔ کائنات دے لوگو سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ، سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دا آپس دے اندر اختلاف پیدا ہو گئے ہیں۔ کچھ لوگ سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ دے گروہ دے چھٹ کے سیدنا علی تو علیحدہ ہو جاندے نے۔ سیدنا عبداللہ ابن عباس فرماندے نے علی جی مینوں اجازت دیو میں نہ لوگاں دے نال گل بات کر کے آواں جڑے تانوں چھڈ کے چلے گئے نے۔ سیدنا علی نے اجازت دے دتی ہیں۔ سیدنا
عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ انہاں لوگاں دے کول گئے نے، انہاں لوگاں نو پوچھدے نے ہاں بھئی تواڈے اعتراضات کی نے، کیوں تسی سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ انہاں نو علیحدگی اختیار کیتی ہے؟ اے لوگ آندے نے جی ساڈے 3 اعتراضات نے۔ پہلا اعتراض یہ ہے کہ سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ نے دنیا تے حاکم مقرر کیتے نے، حالانکہ حاکم اللہ دی ذات ہے، حاکم اللہ دی ذات ہے۔ سیدنا علی نے انساناں دے اندروں حاکم مقرر کر دیتا ہے، اس واسطے سی علیحدہ ہو گئے ہیں۔ دوسرا اعتراض یہ ہے کہ جدو سیدنا علی نے امیر معاویہ ماں جی عائشہ رضی اللہ تعالی عنہ دے نال جنگ کیتی ہے، انہاں نو قیدی کیوں نہیں بنایا؟ اے ساڈا اعتراض ہے۔ تیسرا اعتراض یہ ہے کہ سیدنا علی نے اپنے نام دے نالو امیر المومنین دا لقب کیوں ہٹا دیتا ہے؟ سیدنا عبداللہ ابن عباس فرماندے نے گل سنو، اگر میں تواڈے اعتراضاں دے جواب دے دواں، اگر تواڈے میں اعتراض دا دور کر دیواں، کیا تسی سیدنا علی دی حمایت کر لو گے؟ وہ کہندے نے جی ٹھیک ہے، اسی سیدنا علی دی حمایت کرن واسطے تیار ہاں۔ اللہ اکبر کبیرہ، کائنات دے لوگو، سیدنا عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے گل سنو، جڑا تواڈا پہلا اعتراض ہے جی دنیا تے انساناں جو حاکم کیوں بنایا ہے، اللہ نے اس بات دا حکم دیتا ہے کہ دنیا دے اندروں انسان حاکم مقرر ہو سکتا ہے۔ اللہ دا قرآن اس بات کی گواہی دیندا ہے، یا ایھا الذین آمنوا لا تقتلوا الصید وانتم حرم ومن قتلہ منکم متعمدا فجزاء مثل ما قتل من النعم یحکم به ذوی عدل منکم۔ اللہ نے اس بات کا حکم دیتا ہے، یعنی اگر تواڈے کولو احرام دی حالت دے اندر تسی جان بوجھ کے شکار کر لو تے انساناں دے اندروں حاکم مقرر کرو جیڑا تواڈے درمیان فیصلہ کر دیوے، اور اگر دو مسلماناں دیاں جماعتاں نو صلح کروان واسطے سیدنا علی نے انساناں چو حاکم مقرر کر دیتا ہے، اے دے نال بندہ کافر نہیں بندا۔ اللہ اکبر کبیرہ، اس بات دا قرآن نے حکم دیتا ہے۔ وہ کہندے نے جی ٹھیک ہے، ساڈا اعتراض دور ہو گیا ہے۔ دوسرا اعتراض یہ ہے کہ جدو سیدنا علی نے امیر معاویہ نال تے ماں جی عائشہ دے نال جنگ کیتی، انہاں نو قیدی کیوں نہیں بنایا؟ سیدنا عبداللہ ابن عباس فرماندے نے، اوے ذرا دماغ تے زور پا کے سوچو، ذرا اپنے دل دے اوتے زور پا کے گل سنو کہ عائشہ مومنہ دی ماں ہے، عائشہ مومنہ دی ماں ہے، اور تسی چاہندے ہو کہ ماں نو قیدی بنا لیا جائے، اوے ماں نو قیدی بنا لیا جائے، یا تے اپنے جواب بدل لو، یا ماں جی عائشہ نو ماں کہنا چھڈ دیو۔ اگر عائشہ نو قیدی بناؤ گے پھر بھی تسی کافر بن دیو، اگر عائشہ نو ماں نہیں من دے پھر بھی تسی کافر بن دیو۔ او کیونکہ قرآن نے فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم، اللہ نے نبی پاک دیاں بیویاں نو مومنہ دیاں ماواں آکھیا ہے۔ کائنات دے لوگو، سیدنا عبداللہ ابن عباس نے انہاں دے اس اعتراض دا جواب دیتا ہے اور انہاں لوگاں دا اعتراض بھی دور کر دیتا ہے۔ تیسرا اعتراض انہاں دا ہے جی امیر المومنین دا لقب کیوں ہٹایا؟ سیدنا عبداللہ ابن عباس فرماندے نے گل سنو، حالات و واقعات ویکھ کے اگر کوئی بندہ اپنے نالوں کوئی لقب ہٹا لے، او دے نال کوئی او دی شان دے اندر فرق نہیں آندا، او دی عزت دے اندر کوئی فرق نہیں آندا۔ یاد کرو صلح حدیبیہ دا موقع جدوں صلح نامہ تحریر ہویا ہے، میرے محبوب پیغمبر نے اتنے محمد الرسول اللہ لکھیا ہے۔ قریش مکہ نے اعتراض کیتا جی رسول اللہ کیوں لکھیا؟ اگر اسی تانوں اللہ دا رسول مان لئیے تے ساڈا تے جھگڑا ہی کوئی نہیں، ساڈا جھگڑا یہ ہے کہ اسی تانوں اللہ دا رسول نہیں مان دے۔ آمینہ دلال نے رسول اللہ ختم کر کے محمد بن عبداللہ لکھیا، اگر اتھے رسول اللہ مٹ سکدا تے اتھے امیر المومنین کیوں نہیں مٹ سکدا؟ اللہ اکبر کبیرہ۔ لوگ عبداللہ ابن عباس نے انہاں دے
تین اعتراضات دے جواب دیتے 20,000 بندہ 20,000 بندہ سیدنا عبداللہ دے انہاں دے جدوں اعتراض ختم کیتے نے 20,000 بندے نے سیدنا علی دی حمایت دا اعلان کیتا ہے. اللہ اکبر کبیرہ. لوگوں اللہ نے چھوٹی جی عمر دے اندر سیدنا عبداللہ نو مفسر قرآن بنایا ہے. اور ایک وقت وہ بھی آیا کہ پورے مدینے دے اندر عبداللہ ابن عباس نالو وڈا عالم دین نظر کوئی نہیں ہوندا. اللہ اکبر کبیرہ. لوگوں سیدنا عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ آخری ٹائم میں بڑھاپے دی عمر ہو گئی, نظر کمزور ہو گئی ہے, اکھاں دے اندروں پانی آنا شروع ہو گیا ہے. اور کسے حکیم تے طبیب دے کول جاندے نے میری اکھاں خراب ہو گئی ہیں. حکیم صاحب فرماندے نے حضرت جی ایدا علاج ہو سکدا ہے لیکن ایدا علاج اے ہے کہ تساں 7 دن سجدہ نہیں کرنا. سیدنا عبداللہ ابن عباس فرماندے نے او اے کیویں ہو سکدا ہے, مینوں ایویں دی علاج دی ضرورت کوئی نہیں, میں تے ایک رکعت بھی سجدے تو بغیر پڑھنا گوارا نہیں کر سکدا. اللہ اکبر کبیرہ. کائنات دے لوگوں آخری ویلا سیدنا عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ ٹائم دی قلت دے پیش نظر اشارہ کرنا چاہنا. سیدنا عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ 71 سال دی عمر ہے, اس دنیا فانی تو رخصت ہو جاندے نے. کائنات دے لوگوں جدوں سیدنا عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ نو نہلا دہلا کے کفن دے دیتا گیا ہے, ایک بڑا ہی خوبصورت سفید رنگ دا پرندہ سیدنا عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ نو دے کفن دے اندر آن کے چھپ جاندا ہے. ساتھیاں نے بہت زیادہ انتظار کیتا ہے لیکن پرندہ کفن دے اندر باہر نہیں آیا. مفسرین نے لکھے ہے ایدی بہت زیادہ تجیہات کیتیاں نے. ایک انہاں تجیہ کیتی ہے کہ جیڑا سیدنا عبداللہ ابن عباس دا علم سی او سفید پرندے دی شکل دے اندر عبداللہ ابن عباس دے کفن دے اندر چلا گیا. عبداللہ ابن عباس اپنا علم بھی نال لے گئے نے. اور جدو سیدنا عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ قبر دے اندر اتار دیتا گیا ہے. کائنات دے لوگوں قبر دے اندر اتارے ہیں, قبر دے اتے مٹی پا دیتی گئی ہے. اجے لوگ جمان سیدنا عبداللہ ابن عباس دی قبر دے گرد کھڑے نے. ایک غیب چوں آواز آئی ہے یا قبر دے اندروں آئی ہے یا قبر دے گرد آئی ہے. ایک بندہ بڑا ہی خوبصورت قرآن پڑھدا پیا ہے اور ایسے دیاں تلاوتاں کر یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی. ساری زندگی سیدنا عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ نے اللہ دی حداں دا خیال رکھے ہے. ساری زندگی اللہ دے احکامات دے اتے گزاری ہے. اور جدوں آخری وقت آیا نا جدوں فوت ہو گئے تو لوگ کیا کر دے سن کہ ایک اللہ والا دنیا تو جڑ گیا. کوشش کریا کرو کہ تواڈی جدوں تسی بھی دنیا تو چلے جاؤ لوگ پیچھے گواہیاں دین کہ اللہ والا چلا گیا ہے. اج بھی دیکھ لو رب اوہی ہے جڑا سیدنا عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ دے دور دے اندر سی, لیکن فرق عرش تے نہیں آیا, فرق فرش تے آ چکے ہے. اس واسطے اپنے حالات اپنا کردار بدلو. ہر بندہ اپنے حالات کا شکوہ کردا ہے, ہر بندہ شکوہ کردا ہے, لیکن کوئی بندہ اپنا کردار اپنا اخلاق بدلن واسطے تیار نہیں. آئیے لوگ پیغمبر دے صحابہ دی زندگیاں سیرت نو پڑھیے, انہاں دے مطابق اپنی زندگی نو گزاریے. اللہ دے حضور دعا ہے کہ جو سنیا سنایا ہے اللہ کے مطابق زندگی بسر کرنے کی توفیق عطا فرمائے. وما توفیقی الا باللہ.